سردی دی رات ماں دے سرانے پیالہ پڑھ کے کھڑے رہے امی دی آنکھ فجر ویلے کھلی امی نے بے کے آنکھیں وے پاں یزید ستا نہیں عرض کی دی اماں ستا نہیں کدھر ماں دبیا دبنائے ہو جاؤں او لوگوں ماں نے پانی نہیں پیتا آدھ جو کی عرض کی دی اللہ تیری سال تینوں راضی کردہ رہا ہے آج ماں راضی کر دیتی ہے میں ماں دعا کرنی آؤں میرے پتر نو ولیاں دے امام بنا دے فرما دے رب کعبہ دی قسمیں آج ماں نے منہ دے ہاتھ نہیں پھیرے اللہ منو ولیاں دے امام بنا دیتا قدم پھڑ کے کہنے لگی امام معافی دے دے جڑی ولایت جگلہ جو ڈھونڈ دا رہے ہوں میں نو کی پتا سی میری ماں دے قدمہ تھلے پئی بہن دی شان بھی پوچھنی ہے کہ میرے نبی کو لو پوچھے جب میں تو انہوں بہنہ سنائیاں نا بہنہ نبیاں دیاں بہنہ لمبی فرشتے موسیٰ علیہ السلام ماں دی گودی چاہے نا تے فرعون پترانو پیا مار دے تے بیٹیاں نو زندہ رکھ دے کیونکہ او دا خیال ہے سی کہ میں فرعون پیدا نہیں ہوں دینا فرعون ماں دی گودی چاہ گیا جب موسیٰ ہے نا ماں دی گودی بیٹی تے فرعون دا خیال ہے کہ میں موسیٰ پیدا ہی نہیں ہوں دینا ماں دی گودی چاہے نا موسیٰ تے ماں نو اللہ نے وحی کی تھی تے اللہ نے فرمایا پتر نو دریاوے چو روڑ دو اللہ دا حکم سی ماں نے پنگھوڑے چرا کے نا تے موسیٰ نے پنگھوڑے چرا کے پنگھوڑا جدو دریا دیا لہران دے حوالے کیتا نا پھر بھی ماں سی موسیٰ دی بہن نے بلا کے نا تے بعد نے لکھیا کہ حضرت موسیٰ دی بہن دا نام سی کلثوم تے بلا کے تے ماں کہن دی انج کری دریا دے کنارے کنارے نا پنگھوڑے دے نال نال ٹر دی جاویں ویکھی میرے موسیٰ کے درے ڈوبنا جائے ادھر ماں دی محبت ویکھتے ادھر بہن دی ویکھ قرآن پاک یار او موسیٰ علیہ السلام نو ماں نے جو دریا دے حوالے کیتا تے بہن دریا دے کنارے کنارے ٹر دی ویر دے پنگھوڑے دے نال ٹر دی جا رو دی آگے ماں دا کلیجہ کھم گیا تے ویکھ کے تے فرما دیا نہیں کلثوم میرے پتر نو کی ہوئے اکھیا ماں ڈوبا تے نہیں پر او جڑے فرعون کو لو بچانا سی نا روڑ دا او دے محلے چی ٹر گیا اللہ نے فرمایا موسیٰ دی مانو اللہ نے فرمایا وَأَلْقَيْتُ عَلَيْكَ مُحَبَّةً مِّنِّي وَلِتُسْنَ عَلَىٰ عَيْنِي اللہ نے فرمایا اے موسیٰ دی ماں جے اس موسیٰ نو میں فرعون دے ویڑے نہ پالا تے منو موسیٰ دا رب کون آکھے میری ملت دے نوجوانوں او بہن ویر دے پنگھوڑے دے نال ٹر دی جائے ایک بہن میں تو انہوں سناما حضرت یوسف دی بہن ویران نال پیار کرنے والی جدو ویران نے آکھیا نا او ویر تے یوسف دے بھی سن پر کھوچ سٹن والے بھی ویر ہی سن ایک کائنات دی تاریخ ہے قرآن گواہ یوسف ورگے سونے پر آن کھوچ سٹن والے بھی ویر ہی سن تے کربلا وچ حسین ورگے ویر تو بازو کٹان والے بھی ویر ہی سن تائیوں تے میاں صاحب نے فرمایا ویر ویران دے ویری ہوندے تے ویر ویران دیاں باواں کدے ویر ویری بن جاندے تے کدے باواں بن جاندے پر بہناں دی جدوں گل آوے نا تے ویراں جدوں آکھیا نا ابا جی یوسف نو ذرا ساڈے نال ڈیرے تے بھیجو نا اینو ڈیرے تے سیر کرا کے لے آئیے تساں کدے کلے اینو جان نہیں دتا تے ابا جی نے آکھیا اچھا دوپہر دا ویلا سی تے باجی آپ دی بہن دا نام سی زینب ستی اللہ دے نبی حضرت یعقوب نے جدو یوسف نے ٹوریا نا ویران دے نال تے آپ کھلو کے ایک درخت تھی تو درخت تک لوگ ودیا کرن ہوندے سن حضرت یعقوب درخت کھلو کے پتر نو ودیا کرے پتر او سامنے ڈیرے تے جا رہا ہے تے جدائی برداشت نہیں ہو رہی باپ کو بہن گھر وچ ستی اچانک بہن نے خواب دیکھا کہ میرا یوسف ہے تے یوسف نو 11 بھیڑیے پے گئے اکھ کھلی تے رون دی ویکھیا تے گھر چ ویر بھی کوئی نہیں تے باپ بھی کوئی نہیں دوڑی باہر ویکھیا تے ابا جی درخت دے سائے تھلے کھڑے دوڑ کے تے زینب آ کے کہندی ابو جی میرا ویر یوسف کتے وے اشارہ کر کے فرمایا او ویراں دے نال پیا جاندا بہن رو کے عرض کیتی بابا میں خواب وچ ویکھیا میرے ویر نو بھیڑیے پے گئے اینو نہ جان دیا جے اللہ دے نبی یعقوب نے بیٹی نو پھڑ کے سینے لایا تے متھا چوم کے فرمان لگے پیے تینو تے ہن خواب آیا نا میں نے تے یوسف دے بچپن تو پتہ لگ گیا سی جڑا یوسف نے خواب ویکھیا سی کہ 40 سال دیاں جدائیاں پے گئی دعا کری اپنے ویر یوسف واسطے 40 سال دیاں جدائیاں دے کے جا رہے
او پیران دے ویران دے ماما دے دل دیاں دھڑکنا تیز ہو جاندیاں جدوں پتر آ جاون تے بیٹیاں میں نہ بیٹیاں دی کی شان سناواں تانوں میں کئی جمعے الحمدللہ بیٹی دی عظمت الحمدللہ پڑھائے میں کیڑا روح پرد کراں تے جے بہن ویکھو تے میرے نبی دی بہن شیما ویکھو او اما حلیمہ دی بیٹی بڑی جنہ دا اصل نام سی خزافہ بنت حارث پیار نہ شیما کہندے سے نبی کریم نے بچپن چ لوریاں دین والی کدے کدے حضور نے ستے آنا تے انہیں شیما نے اونچی اونچی بولنا اما حلیمہ جھڑکا مار کے کہنی ہے خاموش رہ تیرا ویر ستا ہے تے کہنا اے دے واسطے تے اونچا بولیاں اٹھے مینوں لوریاں دیواں میرا دل نہیں پیا لگدا او شیما میرے نبی نوں لوریاں دین والی شادی ہوئی نا جدوں آپ دی تے آپ دے قبیلے دے کچھ لوگ صحابہ نے گرفتار کر لے بڑیاں کوشاں قبیلے والے کیتیاں تے صحابہ نے چھوڑے نہ تے او حضرت بی بی شیما نے پوچھا میرے قبیلے دے لوگ کیوں پریشان نے آکھیا کو محمد نے مدینے رہندے نے تے انہاں گرفتار کیتے نے جدوں محمد سنیا نا تے بہن نوں خیال آیا محمد تے دنیا چ کوئی میرا ویر ہے کہنے لگی ایک بار مینوں مدینے لے جاؤ میں سارے چھڑا کے لے آواں گی قبیلے دے سرداراں نے آکھیا اوتھے بڑے بڑے سرداراں دی نہیں چلدیاں تو قبیلے دی ایک عام عورت ہے تیرا محمد نال رشتہ کی ہے کہنے لگے ایک بار مینوں محمد دے سامنے لے جاؤ پھر محمد دسن گے میں اودے کی لگنی ہاں قبیلے والے جدوں لے کے آئے نا تڑپ جاؤ گے میرے روایات وچ پڑھیا جدوں بی بی شیما میرے نبی دے سامنے آئی نا تے سرکار دی باجی میرے نبی نوں ویکھ کے فرما دیا نے مینوں پہچانیا جے حضور نے ویکھ کے فرمایا بی بی تو کون ہے امام ابن کثیر نے تے گل لکھی میں پڑھ کے تڑپ گیا اس ویلے حضرت بی بی شیما نے اس طرح کر کے نا اپنے کندھے تو اس طرح تھوڑا جا کپڑا ہٹایا تے کپڑا ہٹا کے رو کے فرما دیا تینوں میں بچپن چ انیاں لوریاں دتیاں کہ تیرے دنداں دے نشان اج بھی میرے موڈیاں تے لگے ہوئے نہیں حدیث پاک کے چاہندا حضور اٹھ کے رون لگ پہ میرے نبی فرمایا میری باجی شیما آئی میری باجی شیما آئی سید عالم نے اس ویلے باجی نو سینے لا کے قریب بٹھا لیا پتہ نہیں کتنی دیر تک دوویں بہن تے بھائی رو رو کے حلیمہ دیاں گلاں کردے رہے نوجوانوں جدوں باجی اٹھی نا تے میرے آقا نے فرمایا باجی کدھر آئیاں سو عرض کر دیاں سونیا میں جدوں قبیلے ٹٹڑی سا تے میں بڑے دعوے تے ناز نہ کہہ کے ایسا ویر کول چلی ہاں میرے مان نہ توڑی سونیا میرے کریم آقا دیاں کھچترو تے حضور نے رو کے فرمایا باجی منگ جو منگنا ہے عرض کر دیاں سونیا میرے قبیلے دے سردار نال آئے نے مینوں شرمندہ نہ کری ہاں میرے قبیلے دے لوگ تہاڈے لوگاں گرفتار کیتے نے انہاں نوں آزاد کر دے بس باجی نے اے نہیں آکھیا سید عالم نے رو کے فرمایا صحابہ جلدی کرو سارے قیدی میری زلفاں تو نثار سارے آزاد کر دیو سارے آزاد کیتے تے قیدی لے کے جدو میرے نبی دی باجی ٹری تے میرے نبی نے اونٹ دیتے بکریاں دیتیاں 2 نوکرانیاں تے 2 غلام نال دیتے تے قیامت تک آن والی امت نو دسیا جدو تیاں تے بہنا بوے آ جان خالی نہ ٹوریا جائے محمد وانگو ٹوریا جائے اج تے تی تے پہن حصہ مانگ لوے جائیداد وچ لوگ مقدمے تے آ جاندے قتل کرن تے آ جاندے پوچھ مصطفیٰ کولو بیٹی دی شان پوچھ مصطفیٰ کولو بہن دی شان تے بیٹی سرکار عمرہ کر کے ایک دن مکے تو مدینے وال ٹرے تے ایک نکی جی بچی آ کے میرے نبی نو جفا مار لیا تے کہندی یا رسول اللہ مینوں کلیاں چھڑ کے نہ جائیو میرا مکے کوئی نہیں امام بخاری نے فرمایا بیٹی تو کون ہے غور کیتا تے بیٹی تے میرے نبی تے چچا حضرت امیر حمزہ سرکار دی بیٹی حضرت امامہ رضی اللہ تعالیٰ عنہ نبی کریم سینے لا کے بیٹی نو تے بڑی دیر روندے رہے حضور نے فرمایا صحابہ اس بچی نو کون پالے گا مولا علی اٹھ کے کھلو گے عرض کیتی میں پالاں گا فرمایا کیڑے رشتے نال عرض کیتی سونا تیرے چاچے دی بیٹی تے میرے بھی چاچے دی بیٹی ہے نا حضرت جعفر تیار اٹھ کے کھلو گے عرض کیتی حضور مینوں دے دیو میں پالاں گا فرمایا تہاڈا بچی نال رشتہ کی ہے عرض کیتی ایک تے چاچے دی بیٹی ہے دوسرے سے بچی دی خالہ میری بیوی ہے میرے 2 رشتے نے بچی نال حضرت زید بن حارثہ اٹھ کے کھلو گے عرض کیتی سونیا بچی مینوں دے دیو میں پالاں گا فرمایا کیڑے رشتے نال عرض کیتی امیر حمزہ میرے یار سن نا اے میری بھتیجی لگدی ہے میرے نبی فرمایا بچی جعفر تیار نو دے دیو کیونکہ ماں دے بعد خالہ دا سب تو زیادہ حق ہوندا ہے لاہور والیو میں دسنا چاہنا جدوں میرا نبی نہیں نہ آیا کسے دے
دے گھر بیٹی پیدا ہوندی ہے تے ایک اٹھ کے کہندا مینوں دے دیو میں ماراں گا، کوئی کہندا مینوں دے دیو میں ماراں گا، کوئی کہندا مینوں دے دیو میں ماراں گا، تیرے آؤں تو صدقے جاواں، ہن کوئی کہندا مینوں دے دیو میں پالاں گا، کوئی کہندا میں پالاں گا، کوئی کہندا میں پالاں گا۔ میری ملت دے نوجوانوں، نبی کریم ماں دی گودی وچ آئے تھی، یتیمی دی حالت وچ آئے تھی، پھر اماں حلیمہ لے گئی، سارے لوگاں دے بچے 2.5 سال دائیاں دے ویڑے بس کے آندے، پر میرے نبی 4.5 سال اماں حلیمہ دے ویڑے بس کے آئے۔ میں ہر سال الحمدللہ اماں حلیمہ دے گھر دی زیارت واسطے جانا، اتھے جا کے میں خود بھی لمبے لمبے سانس لینا تے سارے ساتھیوں نے بھی کہنا اتھے لمبے لمبے سانس لیا کرو، اتھے میرے ماہی دے سامہ دی خوشبو ہے، اور یقین کرو آج بھی انہاں فضاموں چا میرے نبی دے سانساں دی خوشبو ہے۔ نوجوانوں، اماں حلیمہ جدو واپس کر کے گئی نا پال کے، تے میرے نبی 6 سال دی عمر ہے تے ماں دی گودی چ پہ پال دے۔ ایک دن حضور والو گھر آئے تے ویکھیا تے ماں نظری نہ آوے۔ ماں دی شان سنن والے کدے غور کیتا جے بچہ سارے گھر والے میں چ بیٹھا ہوئے ماں نظر نہ آوے تے بچہ روندا ہے۔ سارا دن پیار کرنے والیاں تے منہ چمن والیاں پھوپھیاں، سارا دن کھلونے لے کے دین والے چاچے، سارا دن کندھیاں تے بٹھان والا دادا تے سارا دن گودی چ بٹھاون والی دادی، سارے بیڑے والے پیار کرن، پر جدو ادھی رات ویلے اٹھ کے بچہ روندا نا، اس ویلے قریب لیٹیا باپ بھی ماں نو کہندا اینو چپ کرا۔ جدو ادھی رات ویلے بچہ روندا نا تے ادو ماں بچے نال جاگ دی، سارے پیار کرن، بچہ چپ نہیں کرتا جب تک ماں دی گودی چ نہ جائے۔ بچے نو سکون ماں دی گودی چ ملدا ہے۔ قدرت نے ماں دے وجود جو لہراں رکھی ہوندیاں جڑیاں بچے نو عجیب سکون عطا کر دی۔ نبی کریم باہروں آئے نا تے ماں نظری نہ آئے تے نبی کریم 55 سال دی عمر مبارک بے چین ہو گئے میرے آقا۔ باپ تے پہلے کوئی نہیں، کوئی ماں کتھے گئی؟ حضور ایک کمرے چ دیکھا ماں نظر نہ آئی نا تے آسمان وال ویکھ کے تے 2 اتھرو میرے نبی دی اکھیاں چ بس اتنا ہی میرے نبی آسمان وال ویکھ کے فرمایا میری امی کتھے ہوئے؟ میری ماں کتھے ہوئے؟ اللہ نے دل انور چ الہام کیتا کہ ماں کمرے چ بیٹھ کے نکرے پہ روندی، حضور توڑ کے کمرے چ گئے تے ویکھیا کونے چ بیٹھ کے اندھیرے چ سیدہ آمینہ اپنے گھوڑے تے سر رکھا تے زاروں کے تار رو رہی ہیں۔ سیرت نگار لکھ دینے جا کے نبی کریم نے اپنی ماں دے گلے چ باواں پائیاں تے اپنی ماں دے لباں تے لب رکھے تے اللہ اللہ وہ بچپنے کی پھبن، اس خدا بھاتی صورت پہ لاکھوں سلام، اور نبوت والی معصومیت، چہرہ حسین، ماں دے اتھرو پتر دے چہرے تے ڈگ دینے تے پتر دے اتھرو ماں دے چہرے تے ڈگ دینے تے نبی پاک نے بس اتنا جملہ بولیا، فرمایا امی میں تے جگ دیاں روندیاں ماں چپ کرانا ہے، میری ماں کیوں رو امی کیوں پہ روندے؟ نالے پوچھیا نالے آن والی امت تے نوجوانوں نے دسیا کہ تیرے ماما نو رون نہ دے آج، کہ تیرے ماں نو نہ رون دے آج۔ نوجوانوں 6 سال دی عمر تے ماں دے لبا تے لب رکھ کے حضور رو کے پوچھا میں کیوں پہ رو دے؟ دادا جی نے کچھ آکھیا، سیدہ آمینہ فرما دیا نہیں سونیا، بابا جی نے کچھ نہیں فرما، میرے چاچے نے کچھ آکھیا، نہیں کسے کچھ نہیں آکھیا۔ امی جی میری گل دی کوئی تکلیف، فرمایا نہیں بیٹا روندے کیوں؟ سیدہ آمینہ فرمان لگی من عبداللہ دیا یاداں پیاں ہوندیاں، اج مینوں وچھڑے عبداللہ دیا یاداں آئیاں، دنیا ڈاڈی تے اسیاں مانے دے اف نہیں کر دے تر جان محبوب جنا دے اننا جون دے تے نہ مر دے، فرما
فرماتی ہے سونے منو اج عبداللہ دیاں یاد آئیاں اج میرا جی کردا تینوں میں عبداللہ دی قبر تے لے جاواں اے جا کے قبر تے کھڑیاں کر کے آکھاں عبداللہ مینوں کلیاں چھڑ کے آ گیا سے پر ویکھ اللہ نے مینوں کلیاں نہیں رہن دتا نہ تیرے گلشن جگڑا سونا پھل محمد لگی آئیاں نبی کریم نے امی نوں روندیا ویکھیا نہ آ گیا سرکار آ کے اپنے دادا دی گودی چ بیٹھ گئے تے فرمایا دادا جی میں کدے کچھ منگیا تے نہیں دادے دی جانی کملی والے سینے لا کے فرمان لگے سنیا کدے منگ کے ویکھتے صحیح میں دو جہاں تیری زلف دے کنڈم دوار دیواں میرے آقا نے فرمایا دادا جی یہ اجازت ہوے اپنی امی دے نال نان کیوں ہو 6 سال دی عمر ماں روندی ویکھی خیال آیا میری ماں اپنے پیکیاں تو اداس ہے آ کے میرے نبی دادا جی نو منا رہے تے کہندے نے دادا جی اجازت ہوئے تے امی نال نان کیوں ہوا دادا او جی دی کل کائنات ہی کملی والے سینے لا کے متھا چم کے فرمان لگے سونے میں ہونے تیاری کرا دینا قافلہ تیار کیتا جڑا مکے تو مدینے کیونکہ نبی پاک دے نان کے مدینے سن نال ایک حبشن عورت جدا نام برکت بی بی انج کنیت ام ایمن او برکت نام دی حبشن عورت نبی کریم دے دادا جی نے حضور دی خدمت لے نال بھیجی 6 سال دی عمر تے میرے نبی اپنی امی نال قافلہ لا کے نہ تے مکے تو مدینے آئے 1.5 مہینہ میرے نبی نے اپنی امی جان دے نال مدینہ طیبہ گزاریا حضور دے نان کے بھی مدینے حضور دے ابو جی دے نان کے بھی مدینے حضور دے دادا جی دے نان کے بھی مدینے اس 1.5 مہینے دے اندر نبی پاک دی امی جان نے سرکار نو سارے نال ملایا سرکار دے ابو جان دی قبر بھی مدینہ طیبہ سی اپنے نان کی قبر بڑی سی حضور دے امی جان بچ انگلی نہ لگا کے نبی پاک نو آپ دے والد گرامی دی قبر تے بھی لے گئی حضور نے اپنے ابو جان دی قبر تے حاضری دی تھی او 1.5 مہینہ جنہوں ساری زندگی میرے نبی نے یاد کیتا جدو ہجرت کر کے مدینے آئے نا تے نبی پاک ایک پانی دا تالاب ہوئے کے فرمایا ایتھے میں بچپن وچ تیراکی کردا رہا نام لے کے فرمایا اس محلے دی ایک چھوٹی بچی سی میری ہم عمر تے فرمایا مود نال ایتھے کھیڑدا ہوندا سا اپنی ماں دی یاداں تازہ کیتیاں ہجرت تو بعد آئے تے فرمایا میں اپنی امی دے نال لان کے آیا سا 1.5 مہینہ مدینے گزاریا تھے واپس قافلہ جدو مکے ول ٹریا نوجوانوں راہ وچ ایک پہاڑی آئی جدا نام سی مقام ابوا اس پہاڑی دی چوٹی تے آ کے اچانک سیدہ آمینہ رضی اللہ تعالی عنہا نو بڑا شدید بخار ہو گیا اتنا شدید بخار پہاڑیاں تے کہ حضرت آمینہ نو غشی دے دورے آ رہے تھے آپ بار بار بے ہوش ہو رہی ہیں سارا قافلہ رک گیا تے نبی کریم نے اپنی گودی وچ ماں دا سر رکھیا اتھرو حضور دے ماں دے چہرے تے ڈگ دے ماں بے ہوش ہے نبی پاک دی گود وچ تو سرکار ماں دی زلفاں چ ہاتھ پھیر کے نا بس اتنا ہی کہہ رہے نے امی اکھاں کھولو محمد پیار ہوندا جی اٹھو بھی سینے لالو باپ نو تے ویکھیا نہیں کہ اج ماں دا بھی آخری ویلا آ گیا تے آیا بھی اتھے جتھے مکہ بھی دور ہے تے مدینہ بھی دور ہے پردیساں وچ پہاڑاں دے وچ آ کے نبی دی ماں دا آخری ویلا آ گیا ادھر موت دے فرشتے آ گئے ادھر سید عالم ماں دا متھا چم کے پھر روندے نے تے آکھدے نے اماں اکھاں کھول سیرت نگار کے اندر اچانک نبی کریم دی ماں نے اکھ کھولی تے آخری ہچکیاں ہونا نبی پاک دی امی نو شروع ہو گئی این جوانی نوجوانوں اجے 22-23 سال عمر سی میرے نبی دی امی جان دی 6 سال دا بچپن رسول کال آتے والی دی امی دی اکا کھلیاں فرما دیا میں سونے آیا جا سینے لگ جاؤ روکے فرما دیا میں سونے آیا
تینو حلیمہ بھی لوریاں دیتیاں نے تینو شیمہ بھی لوریاں دیتیاں نے لوریاں تینو ام ایمن بھی دینیاں نے پر آجا جاندی واری ماں کھلو لوری لائے نبی کریم دی ماں نے جاندی واری سینے نال لایا آؤ سماں دیا ہورا رونے لگ پئیاں فرشتیاں دیا چیخاں نکل گئیاں نبی کریم دی امی گودی چلا ڈاکے کدے متھا چم دیاں نے کدے رخسار تے لب چم دیاں نے کدے سونے دی اکھیاں چم دیاں نے آخری ہچکی آئی تے نبی کریم دی امی نے چکے سونے نو میں امن دی گودی چ رکھے آؤ فرما دیا نیو میں امن میں تر چلی ایتا باپ کوئی نہیں اج ماں دا بھی آخری ویلا آ گئی آئی نیو میں امن جنہ دیا ماما بچپن چھڑ جاندیاں نے تے نکراں چ بہ کے روندین جنہ دیا ماما بچپن ٹر جاندیاں نے تے دیواراں نہ لگ کے روندین میرا محمد نکراں چ بہ کے نہ روے ادھر روندی آوازیں ہون گیا تیری قبر ضرور تڑپ جائے گی فرما دیا نہیں میں ٹر چلی آؤں انہوں ماما والا پیار بھی دینا امی ایمن انہوں پیوہ والا پیار بھی دینا نوجوانوں لاہور دے رہنے والے ہو اوہ ماں دے آخری ویلا آ جائے ماما نے کدے نہیں اکھیا میرے بڑے پتر نو بلا لو ماما کدے نہیں اکھیا میرے وچکار نے بلا لو ماں دا آخری ویلا آ جائے تے ماما کہہ دیا میرے نکے دا خیال رکھے آ جائے اتھے تے سیدہ آمینہ دا اکوئی محمد ہے تے روکے فرما دیا نہیں امی ایمن میں چلی میرا محمد روے نو یہ دا خیال رکھنا ہوئی امی ایمن پھڑ کے سینے نہ لا لے آؤ سیدہ آمینہ نے آخری ویلے آؤ سمون بل ویکھے آؤ تے عربی دے شیر پڑھ دیاں انہاں شیرہ جے فرما دیا لوگوں ہر نوی چیز نے پرانے آئے ہو جانا ہے جڑا پن گیا انہیں ٹھٹ جانا ہے سارے فنا آئے ہو جانا ہے میں آمینہ مر کے بھی جوندی رہ جانا ہے امی ایمن کہن لگی آمینہ تو کی میں زندہ روے گی کملی والا پھڑ کے سینے نل لایا ہو فرما دیا میں محمد نو جنم دے کے چلی آؤں جد تک دا ذکر جاری روے گا ایدے ملاد ہوندے رہن گے میں آمینہ جوندی روا کیا بات ہے نعرہ تکبیر اٹھاؤ محمد کی عظمت پہ کون دونوں ہاتھ اٹھا سکتا ہے اٹھائیے نا آپ کو محمد کی عظمت کا واسطہ کوئی ہاتھ نیچے نہیں اٹھائیے دونوں ہاتھ ایسے بلند اٹھائیے لاہور والوں ابھی بھی نیچے ہیں دونوں ہاتھ اٹھا کے دونوں ہاتھ کی پانچ گلا کھولیے ذرا کھولیے اور ایک بار محمد کی آمد پہ دونوں ہاتھ لہرائیے جیسے پرچم لہرائے جاتے ہیں لہرائیے نا لہرائیے شرمانا نہیں لہرا کے کوئی ہاتھ نیچے نہ رہے لاہور والوں محمد کی عظمت کے پرچم بنا کے دونوں ہاتھ لہرا کے مل کے والوں نعرہ رسالت نعرہ حیدری نوجوانوں سرور عالم دی ماں دا انتقال اس پہاڑی دی چھوٹی پہ ہو گیا ماں دی روح نے برباد کی تھی پتہ نہیں اس ویلے حضور کیویں روئے ہوں گے پر امی ایمن فرما دی اس ویلے میرا کلیجہ کھم گیا جدو میں اونٹنی تے بٹھا کے سونے نو ٹوری نا تے نبی پاک نکے نکے پتھر اٹھا کے تے ماں دی قبر تے پہ رکھ دے قبر بنا کے جدو ٹورے تے فرما دی اونٹنی تے میں نبی پاک نو بٹھا کے جا رہی میرا کلیجہ کھم گیا کہ سونا جدو مڑ اونٹنی تے بیٹھ کے ماں دی قبر ول ویکھے میرے ملت دے نوجوانوں مرنا سارے پر دعا کریا کرو کسے دی ماں نہ مرے کسے دی ماں نہ مرے اتجا پوچھ کسے اس کو لو جنی ماں مر گئی میرے کو ایک بڑے رہے جے بابا جی بیٹھے تھے میں پوچھا بابا جی زندگی کھے میں دی گزری جی کہنے لگے اسی صاحب دکھاں جی گزر گئی ہے غریب ماں باپ دا پتر سا تے
غربت چ دکھاں چی گزر گئی، پر شکر پتر جوان ہوئے نے، کوئی یورپ چلا گیا، کوئی امریکہ ٹر گیا، تے رب نے کوٹھیاں بھی دیتیاں تے کاراں بھی دے دیتیاں، رب تے بڑے کرم ہو گئے نے تے فضل ہو گئے، دکھ پھول گئے تے غربت پھول گئی۔ میں پوچھا بابا جی کو دل دی حسرت ہوئے؟ کہنے لگے نہیں آسی صاحب کوئی حسرت نہیں، رب دا بڑا کرم ہے۔ میاں صاحب میں دیکھا تے بابا دی آنکھیں چ موٹے موٹے اتھرو۔ میں پوچھا بابا جی روندے کیوں ہو؟ کہنے لگے آسی صاحب ہور تے کوئی حسرت نہیں، پر کدے کدے کوٹھی ویکھ کے دل کردا کدے ہن ماں ہوئے نا، کدے ہون ماں ہو۔ پوچھو دے کلو جی دی ٹر گئی۔ عید والے دن جدو سارا زمانہ نوے کپڑے پا کے خوشیاں مناندہ ہوندہ نا، وہ جنہ دیا ماما ٹر گئی ہیں نا، قبرستان جا کے عید والے دن ماما دیا قبران تے بیٹھ کے روندے ہوندے، انہوں نے عید دیا خوشیاں بھی چنگیاں نہیں لگ دیاں تے نہ انہوں نے دکھ لگ دے تے جدو ماں ٹر جاتی، سوکھا بے تے یاد ماں ہوندی ہے، دکھا بے تے یاد ماں ہوندی ہے۔ میری ملت دے نوجوانوں، کائنات دے اندر ماں ایک ایسی ہستی پتہ نہیں کیڑی مٹی نہ رب نے ماں بنائی ہے۔ کدے ناراض بھی ہو جائے نا پتر نہ، تے پتر نو کچھ نہیں کہندی، اپنے آپ نو کہندی ہے، تے بچے نو کہندی ہے تیری ماں مر جائے، تیری ماں مر جائے۔ یعنی پتر نو نہیں کچھ کہندی، اپنے آپ نو کہندی ہے، بچے نو کہندی تیری ماں مر جائے۔ ایسا اللہ کریم نے ماں دا کوئی نرم جا دل بنا کے بھیجے۔ ماں دی قدر پوچھنے کو میرے نبی کو لو پوچھے، 6 سال دی عمر جب ماں دا بھی چھوڑا ملیا، ساری زندگی میرے نبی ماں دے بغیر گزاری۔ ایک دن عشاء دی نماز پڑھا کے میرے نبی نے صحابہ و رخ انور کیتا تے نبی کریم دی اکھا چینج اتھرو جی میں تسبیح ٹوٹ جاوے تے تسبیح دے دانے گردن انج اتھرو پہ گردن۔ صحابہ کے بار رو کے عرض کی تھی یا رسول اللہ کنے دکھ دیتا کیوں روندے ہو؟ فرمایا صحابہ میں نے کوئی دکھ نہیں۔ عرض کی تھی سونے پھر محبوب روندے نہیں ویکھے جاندے، دسو کیوں روندے؟ فرمایا میں نے میری امی دی یاد پہ ہوندی، ماں یاد آ رہی۔ فرمایا صحابہ آج میں تو پوچھوں گا محمد دا کی پیا دل کردہ؟ عرض کی تھی سونا تو سونا۔ فرمایا میرا جی کردہ میں اس مسلح تے عشاء دی نماز پڑھدا ہوما اور حجرے چ میری ماں آمنہ بیٹھی ہو، اچانک میری ماں دی آواز آوے پتر محمد میری گالو سن جا۔ فرمایا میں محمد دا جی کردہ کدے میری ماں دی آواز آوے تے میں رب دی نماز چھوڑ کے ماں دی گالو سن کے آواں، اور کتھوں لے آواں آواز جڑی آج میں نے محمد کہہ کے پکارے۔ عارف کری رحمت اللہ علیہ فرما دینے باپ مرے باپ مرے سر ننگا ہوئے پیر مرنے کنڈ خالی ماما باج محمد بخشاؤ کون کرے رکھوالی ماما باج محمد بخشاؤ کون کرے رکھوالی۔ میاں صاحب فرما دینے ماں مرتے اے ماں پہ مکی دے پیر والمرن بیڑا بیلا اے باپ مرے تے محمد بخشاؤ اے مک جاندہ جے میں اکثر محافل چ گل سنانا، آج کوئی ماں پتر نو بلاوے نا بیٹا میری گل سن،
چوک صاحب آج کل پتر انج دے ہو گئے نا کہ ماں بلاوے تے بول دے نہیں کہندے ماں چپ کر تینوں نہیں پتا وہ چلیا جڑی تیری ماں نے تینوں بولنا سکھایا جو انہوں پتہ ہی نہیں ماں بلاوے تے پتر کہندے نے ادھی رات ویلے پتر گھر آوے نا تے باپ پوچھے نا کتھوں آئے تے اج پتر انج گھوری پا کے باپ والے ویکھ دے نا کہ اگلی رات باپ بیچارہ پوچھدا ہی نہیں کتھوں آئے میں تواڈی گل نہیں کر رہا میں انہاں دی گل کریں جنہاں دی ماما آ کے کہندیاں پیر صاحب حضرت صاحب علامہ صاحب کوئی وظیفہ دسو کوئی تعویذ دیو میرا پتر مینوں بلاندا نہیں میں انہاں دی گل کر رہا میں روزانہ سینکڑوں سٹوریاں سننا ماواں دیاں انہاں دی دکھڑے سننا میرے سیالکوٹ دی تاریخ ایک بہت بڑے خطیب گزرے نے انہاں دا نام سی حضرت علامہ مولانا محمد یوسف سیالکوٹی رحمت اللہ علیہ آپ اپنی تقریریں فرما دے سن کہ جب میں جلسے تے تقریر کر جانا تے لوگ اشتہاراں تے میرا نام لکھ دیں تے میرے نام دے نال القابات لکھ دیں خطیب پاکستان مقرر شعلہ بیان فاضل محتشم عالم نبیل فاضل جلیل حضرت علامہ مولانا حافظ قاری مفتی محمد یوسف سیالکوٹی دامت برکاتہم القدسیہ آپ فرماندے لوگ میرے نام دے نال انہیں القابات سونے سونے لگاندے نے پر میرے کلیجے ٹھنڈ نہیں پہندی پر جدو ادھی رات ویلے جلسہ مکا کے گھر جاوانا تے میرے جوان پتر سوتے ہوندے تے میری وڈیری جی ماں جاگ دی ہوندی جلسہ سنن واسطے آئے ہو نا ہوں تسی رات 12 بجے گھر جانا ہے جب جا کے دیکھا جب ماما جاگ دی ہوندی میں 23 سال گزر کے خطابت کر دیا تے میں انہ 23 سالہ وچ جدو بھی گھر گیا نا کدے رات دے 2 بجے ہوندے نے کدے 3 کدے صبح دے 5 کدے صبح دے 10 کدے 8 بجے میں مختلف اوقات چ سفر دی نوعیت دے حساب نہ روزانہ گھر جانا ایک 20 سال پرانی گل ہے کہ میں کدھر دور تو جلسہ کر کے تے سردیاں دی رات سی تے رات 2:30 بجے دا وقت میاں صاحب میرا کلاس فیلو سی او دا نام سی منظور او دا گھر میرے گھر دے بالکل قریب سی تے میں رات 2:30 بجے گزریا سردیاں دی رات تے او منظور دی ماں بڑی وڈیری جی مائی صاحبہ ساڈے محلے دی تے او گلی وچ نا دروازے وچ بیٹھی میں رک گیا میں کہیا ماں جی رات 2:30 بجے نے سردی بڑی ہے تسی گلی وچ بیٹھے ہو خیریت ہے تے او بڑی سادی جی مائی ساڈے پنڈ دی تے مینوں کہن لگی حافظ جی او منظور نے اج اوور ٹائم لگانا سی فیکٹری تے جے آیا نہیں نہیں سمجھے سردیاں دی رات تے ماں نو بستر چ گرم وچ سکون نہیں پیا ملتا گلی وچ دروازے وچ بیٹھی ہے کیونکہ او دا منظور نہیں آیا جڑیاں ماواں نو جھڑکا مار لیندے ہو نا تے ماواں تہاڈی محبت وچ سارا کچھ برداشت چپ کر جاندیاں نے تسی کدے گھر نہ آؤ تے اس ماں دا کلیجہ پھٹ جاندا ہے مولانا یوسف سیالکوٹی فرماتے ہیں میں ادھی رات ویلے گھر جانا تے جب میں جا تے ہاتھ رکھنا تے میرے جوان پتر سوتے ہوندے تے میری وڈیری جی ماں جاگ دی ہوندی تے ماں دی آواز ہوندی ہے تے ماں کہندی ہے جوس با آ گئے ہیں نہیں سمجھے لوگ بار علامہ صاحب قبلہ عالم حضرت صاحب حافظ صاحب قاری صاحب مفتی صاحب پیر صاحب ہاتھ چومدن پر گھر سے جڑی ان پڑھ تے پینڈو تے سادری جی ماں نا انہوں تلفظ نہ یوسف کہنا بھی نہیں ہوندا انہوں یوسفہ کہنا بھی نہیں ہوندا کہن دیئے جوسبا یہ آگے فرما دے سن پر ادھی رات ویلے جڑے پیارنا جوسبا کہن دیئے کہ لے جے ٹھنڈی پا دے دی تینو چیمہ چٹھا راجپوت رانا صاحب جٹ صاحب بٹ صاحب چودری صاحب ٹوانا صاحب نون صاحب کہن والے زمانے چ لکھاں بھی ہون پر جڑا تینو پپو تے مٹھو کہہ کے تیری امی تے ابو بلا دینا ٹر گئے نا پھر راتاں نو سرانے چ سر دے کے رویا کرے گا کوئی اونج بلاوے جی میں امی بلا دی سی کوئی اونج پیار کرے جی میں ابو کر دے سا پر انہاں ورگا کوئی ہووے تے کرے نا کائنات ایک باری ملتے نے دوبارہ نہیں ملتے انہاں ورگا کوئی نہیں ہوندا میری ملت دے نوجوانوں جنہ دے ہنے نہ دی قدر کریا دے تھے جنہ دے ٹر گئے نا
انہاں واسطے میرے نبی نے فرمایا جڑا جمعے والے دن جا کے ماں یا باپ دی قبر تے کھلو کے صرف ایک اکھ ماں تے باپ دی قبر نو ویکھ لوے اس ایک اکھ ویکھن دا صدقہ رب پورے ہفتے دے صغیرہ گناہ معاف فرما دیندا ہے اپنے ماں باپ دی بخشش دی دعا کرے جے دنیا وچ بے ادب سی نا فقہا فرماندے نے ماں پیو دی جان تو بعد انہاں دی بخشش دی دعا کرے تے قیامت نو ادب والے چ کھڑا ہوے گا گرامی قدر حضرات میں نہ چیز دے مطالعے دے مطابق کائنات دے اندر جنوں جیڑا بھی مرتبہ تے مقام ملے نا نبوت تے صحابیت تو بعد اودے چ ماں دی دعاواں شامل سن میں یہ ایک کر کے تفصیل عرض کراں تے بڑا وقت درکار ہے ساڑیاں ماپلا چنارے لگ دے نے اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فرید حق فرید یا فرید کدے غور کیتا جے اینے دربار تے اینے بابے تے نارے فرید دے کیوں لگ دے نے جاؤ جا کے پاک پتن اج بھی بابے کو لو پوچھو بابا اے بچے نو چپ کرا رہی ہے یہ بچے بہت ڈسٹرب کر رہے ہیں سارے ماحول نو خراب کیتا ہوئے بچے نو اگے نہ بٹھایا کرو مہربانی بچے نو تھوڑا جا پچھلی صفحے چ رکھو سمجھدار بچے بھائی ہون نہیں بیٹا بس ہون بیٹھن دی بس احتیاط کرو صرف جاؤ جا کے آج بھی کو صاحب دل بابے فرید دی قبر تے جا کے مراقبہ کر کے پوچھے بابا جی مقام کتھوں لے جے اینے نعرے تواڈے ہر محفل چ لگ دے تے اج بھی بابے دی قبر چوں آواز آوے گی پلا ہوئے میری ماں دا پلا ہوئے میری ماں دا او ماں جنہیں آکھیا فرید پتر نماز پڑھیا کر بچپنے آکھیا امی نماز پڑھیے کی ملدا ہے ماں نو پتہ سی انہیں شکر پسند ہے امی نے فرما پتر نماز پڑھیے رب شکر دیندا ہے اذان دی آواز آئی نا تے پوچھے امی نماز پڑھیے امی نے فرما تو وضو کرتے میں مصلی بچھاواں شکر دی پڑی لے کے نا تے ماں نے مصلی دے نیچے رکھ کے مصلی بچھا دیتا نماز پڑھ کے سلام پھر کے عرض کی تھی امی شکر تے نہیں ملی امی نے فرما پتر مصلی اٹھا جو تو نماز پڑھیے نا تو شکر مصلی دے نیچے رکھ دیتے نے تو تسی سبحان اللہ گھر جا کے بولے ہو میری تقریر تے انہیں آج سبحان اللہ کہنی ہے جڑا اپنی امی نال پیار کردا ہے یا اللہ جڑا اونچا بولے اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاوے کرے ہن جڑا اس تو اونچا بولے 5 وقت دا با جماعت نمازی ہو جاوے تے جڑا اس تو اونچا بولے نو یا اللہ صغیرہ کبیرہ سارے گناہ معاف فرما دے میں سبحان اللہ کرواواں تے آواں تے نعرے مرواں تے آواں پھر مینوں سائیاں جاچ دسی ہے اور میرا دل کردا جے میں تانوں انجی تقریر سناؤں بس کچھ لے کے جائیو خالی نہ جایا جے اگلی نماز دا بیلا آیا نا تے پھر آکھیا امی نماز پڑھیے امی نے فرمایا وضو کر پتر میں مصلی بچھاواں ماں نے پھر پوڑی بنا کے رکھ دیتی اس ماں دی عظمت تو صدقے نہ جائیے جنہیں شکر کھلا کھلا کے فرید نمازی بنا لیا جب نمازی ہو گئے تے ایک دن بارو کھیڑ کے آئے تے آپ ہی مصلی بچھا کے نا تے نماز پڑھن لگے تے ماں نے فرمایا وے پتر فرید وضو تے کر لے آکھیا امی وضو بارو کر کے آیا ادھر فرید نے نیت کی تھی تو ادھر کمرے چ ماں نے مصلی بچھا لیا ماں نے مصلی بچھا کے سجدے چرد کی تھی یا اللہ آج جے شکر نمی نہیں میرا فرید بے نمازی نہ ہو جائے عرض کی تھی یا اللہ اج ماں دی زد رہ جائے اج ماں دی لاجا رہ جان اس طرح دینا علماء سجدے چر روئی نوجوان بابے فرید نے سلام پیر کے مصلی چکیا بیکھیا مصلی دے نیچے شکر دا دریا پہ چل دائے عرض کی تھی اماں جی آتی ہے امی دوڑ کی آنکھیں بیٹھیا سینے لا کے متھا جم کے فرما دیا فریدہ اگے میں رکھ دی رہی ہاں آجی انہاں رکھی اگے میں رکھ دی ساجہ سائیاں آپ رکھیے یا میں نے یاد آگئی ایک ماں نا او بخارا شہر دی ماں نوجوان بچی دی شادی ہوئی انہیں بھی ہر ماں دی طرح آکھے یا اللہ میں نے پتر دے توجہ ہے جدہ پتر ہے انہوں بھی پتر نہ پیارے تے جدہ پتر کوئی نہیں نا انہوں بھی پتر نہ لی پیارے بھی کہندی پتر دے میاں صاحب فرماندے نے سکھ پتران دی ڈاڈی ہوندی آکھن لوگ سیانے
اے میوہ نبیاں بھی منگیا کر کر عذر بہانے ایسی کملی والدی دیوانی کہ اس بچی نے عرض کی تھی یا اللہ جب میں نے پتر دے میں گا تے میں وہ دا نام محمد رکھاں گی تے تیرے محمد دین دا عالم بناواں گی اللہ نے پتر عطا کیتا بڑا خوبصورت ماں نے دا نام رکھا محمد بڑے چاون نال ماں پہ پال دی بخارا شہر دی ماں نوجوانوں جدو بچہ ٹرن پھرن دے قابل ہویا نا تے اچانک ایک دن ماں نے غور کیتا کہ یہ ٹھکرا کھا کے ڈگ رہے ماں نے غور کر کے دیکھا تے پتر دیاں اکھیاں تے ہیں پر نور کوئی نہیں پتر پیداشی نبی نہ پیدا ہویا ماں نے سجدے جسے رکھے رو کے عرض کی تھی میں میدانی سی منگیا عرض کی تھی اللہ میں دے منگیا سی پتر دے میں گا دین دا عالم بناواں گی عرض کی تھی اللہ اکھاں چ نوری کوئی نہیں اے تے لوکاں دا محتاج رہے گا رو کے عرض کر دی یا اللہ تینوں تیرے محمد نور دا واسطہ ہی میرے محمد دی اکھاں دا نور دے دے رو دیا ماں دی سجدے چی اکھ لگ گئی ایک سونا جا بابا خواب دی اندر آیا انہیں آکھیا بیٹی سر چک لے اللہ نے تیرے پتر دی آنکھاں دا نور دے دیندہ ہوئی ماں نے پوچھا تسی کون فرمایا میں اللہ دا نبی ابراہیم خلیل اللہ ماں نے اٹھ کے بیٹھا پتر دی آنکھاں دا نور واپس آ گیا اے اوہی پتر ہے جنہوں نبی دی 6 لاکھ حدیث زبانی یاد ہے آج دنیا جنہوں امام بخاری کہندی کیا بات ہے تاجدار ختم نبوت اچھی بولو ساؤنڈ دی آواز نہیں ایک بری محمد دا غلام دے پہرے دار بولے عثمان پائیں ذرا کیمرہ کرو پیچھے جنہیں خادم حسین رضوی دا نام سنے ہیں جنہیں جنازہ پڑھے اسد کے جامت واڑے اتھا دو ایک بری تینو قسم محمد عزت دی دووے ہاتھ چوکے ایڈی اچھی تاجدار ختم نبوت دا نعرہ لا آج لاہور دی فضا گونج اٹھے اٹھاؤ دووے ہاتھ سارے سٹیج والے کوئی ہاتھ تھلے نہیں ہاتھ اچھے کر کے ہر بندہ اچھی بولے تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد آواز کاٹے اللہ غازی ملک ممتاز کارزلی دی جرت دے علم دی شہید دی جرت دے ہاتھ اچھے کر کے تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت سب سے بڑی آواز تاجدار ختم نبوت لبیک لبیک بندہ گونگا ہے وہ دی مجبوری ہے بول نہیں سکتا جیڑا گونگا نہیں اللہ سونے ہے محمد نو زندہ باد کبھی وہ دی نسلہ زندہ باد ہو جا اٹھاؤ ہاتھ سارے بولو ذرا اٹھائیے ہاتھ لاہور والوں کوئی ہاتھ نیچے نہ رہے آصف صاحب بھی شامل ہو جائیں گے دونوں ہاتھ اٹھا کے بلند آواز میں بولو لبیک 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 یا رسول اللہ لبیک تاجدار ختم نبوت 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 ہون بولو سارے سبحان اللہ آؤ ماں میں تو انہوں دساں کہ جڑے جڑے ماں دی عظمت والے نے نا پہچان گئے اللہ نے مرتبے تے مقام انہوں نے دیتے پامے غوث پاک ہو من پامے داتا علی حجویری ہو من پامے ہوئے بابا فرید پامے ہوئے امام بخاری پامے ہوئے امام المحدثین تے پامے ہوئے امام الائمہ حضرت امام ابو حنیفہ پچھے دعاواں ماں دیاں حضور خواجہ خواجگاں سلطان العارفین حضرت خواجہ با یزید بستامی رحمت اللہ علیہ آپ نے کسی نے پوچھا ہے مرتبہ کی میں لے کتھو ہے مقام لے جے اے او بابا ہے
ایک دن مریدین بیٹھے تھے آپ دی کیفیت بن گئی تے اکھاں وچ خون جاری ہو گیا. تھوڑی دیر دے بعد جدوں کیفیت ٹھیک ہوئی تے مریداں پوچھا حضور ایک کیڑی کیفیت سی؟ آپ نے فرمایا میں روحانی پرواز کردہ خدا دے عرش تے چلا گیا تے میں عرش نو پوچھیا الرحمن علی العرش استوا. میں سنیا میرا رب عرش تے رہندا ہے تے میرا رب تے وکھا. تے عرش نے مینوں پوچھا تو کون ہے؟ میں کہیا میں با یزید بستامی ہاں. تے عرش کہنے لگا با یزید پھر واپس چلا جا. تینوں تے خدا نے ایک باری آکھیا میں عرش تے وسنا. میں عرش نو رب روز 70 بار کہندا ہے کہ میں با یزید دے دل وچ وسنا وا. او خواجہ با یزید بستامی جدی عبادت فرشتے ویکھن آندے سن. بیٹا پیسے جتنے لینے لگے ٹھیک ہے نہیں ایک منٹ جی تسی ہن میں انہاں ناپی گل کر چھوٹے پیسے جننے مرضی بیٹا لے جو شور نہ کرو بیٹا تقریر ڈسٹرب کر رہے ہو تسی. نعرے تکبیر نعرے رسالت نعرے رسالت تسی تھوڑے جے اگے آؤ تسی اگے آؤ نعرے رسالت تسی بھی اگے آؤ تھوڑے نعرے رسالت نعرے رسالت نعرے رسالت سیدی مرشدی سیدی مرشدی غلام ہے غلامی رسول میں گرامی قدر خواجہ با یزید بستامی نو کسے پوچھے مقام کتھوں لیا؟ آپ نے فرمایا بچپن سے جدو میری 4 سال 4 مہینے تے 4 دن عمر ہوئی نا تے میری ماں مسجد دے قاری صاحب کو لے گئی تے عرض کی تھی حضور اب میرے پتر نو قرآن پڑھاؤ. کڈیاں چنگیاں ماواں سن قرآن پڑھا دیا سن تاکہ قرآن پڑھے گا تینوں ماں پیندی عظمت دا پتہ چلے گا نا. تو سا غور نہیں کیتا جدو بچہ قرآن پڑھ کے آوے ٹیوشن پڑھ کے آوے سکول تو کالج تو آوے تے ماما دی عادت ہوندی پوچھ دیا میرا پتر کی پڑھ کے آیا ہے. خواجہ با یزید امی نے روز پوچھنا میرا بیٹا کی سبق پڑھ کے روز سبق سنانا. ایک دن بڑے پریشان آئے 4.25 سال عمر. امی نے پوچھا کیوں پریشان ہو؟ عرض کی تھی امی آج قرآن پاک چ ایک آیت پڑھی ہے اس آیت نے بڑا پریشان کیتا ہے. امی نے پوچھا او کیڑی آیت ہے جنہیں تینوں چھوٹے جنوں پریشان کر دیتا ہے؟ عرض کی تھی امی اللہ قرآن وچ فرماندا انشکر لی ولی والدیک. اللہ فرماندا میرا بھی شکر ادا کرو تے ماں پیوں دا بھی شکر ادا کرو. ماں جی پوچھ دیاں بیٹا دے جو پریشانی والی گل کیڑی؟ عرض کیتی امی جی میں چھوٹا جا بچہ میرے کول 2 کام تے نہیں نہ ہونے یا اپنا کرا لو تے یا رب دا کرا لو. پتہ چلے ہو صرف پڑھ دے نہیں سن نال نال عمل بھی کر دے. آکھے امی جی 2 کام نہیں ہونے چھوٹا جا بچہ یا اللہ دا کروا لو تے یا اپنا شکر کرا لو. ماں بڑی سیانی سی. امی فرما دیا جا بے پتر میں تینوں اپنا حق ہی معاف کیتا تو جا پر رب راضی کر. تے ماں دے ذہن چ خیال آیا میں بھی تے ویکھاں بھلا ماواں دے بغیر رب من کیویں جاندا ہے. خواجہ با یزید بستامی فرماندے نے بچپن چ گھروں نکلیا 30 سال میں جنگلاں چ عبادت کیتی بڑے بڑے ولیاں دی خدمت کیتی بڑا زہد تے تقوی کمایا. 30 سال دے بعد فرماندے نے سردیاں دی شام دا ویلا تے مینوں خیال آیا میں ویکھاں میں بھلا میں ولایت دی کیڑی منزل تے پہنچیا. آپ فرماندے نے من دا دل چ چھاتی ماری تے دل خالی. جڑے رب نو لبن ٹریا لبا ہی نہیں. خیال آیا 30 سالاں چ رب نہیں ملیا چل ہن ماں منائیے. سردیاں دی آج شام دا ویلا دوڑے گھر دروازہ کھڑکان لگے تے اندروں ماں دے رون دی آواز پئی آوے. نوجوان با یزید بستامی نے کنڈا نہیں کھڑکایا دروازے دے وچ ویکھیا ماں سجدے چ پئی روندی. ماں سجدے چ رو کے کہن لگی اللہ اج 30 سال گزرے میرا با یزید بھی چھڑ گیا. امی نے عرض کی تھی اللہ او دی ماں کول کوئی نہیں میں ماں دعا دینی میرے با یزید نو ٹھیڈا نہ لگ جائے میرے با یزید نو ٹھوکر بھی نہ لگے میرے با یزید نو تتیوا نہ لگے. عرض کی تھی اللہ میرے پتر دیاں خیراں کرنیاں نہیں او دی ماں کول کوئی نہیں او دا خیال کون رکھے گا. عرض کی تھی اللہ جتھے بھی وسدا میرے با یزید خیال رکھنا ہی. با یزید دیاں چیخاں نکل گئیاں. خیال آیا اماں میں 30 سال ملن نہیں آیا تو آج بھی سجدے جو دعاواں پہ کرنی ہے. آپ نے رو کے دروازہ کھڑکایا. امی نے پوچھا کون ہے؟
رو کے کہنے لگی اماں دروازہ کھول تیرا پردیسی آیا ہی امی نے دروازہ کھولیا ماں دے پتر سینے لگے رو دے رہے ادھی رات تک ماں دے پتر گلاں کر دے رہے ادھی رات ڈل گئی امی نے آکھیا میں تہجد پڑھنی ہے تہجد والتے تھوڑا سونا پہندا ہے تے با یزید میں تھوڑا آرام کر لواں نوجوان ماں دا بستر بچھایا ماں دی اکھ لگ گئی اجی اپنا بستر پہ بچھا دینے سکیا ماں دی آواز آئی وے با یزید پانی پلا اجا با یزید رو خیال آیا ریسان رب دیا من داریاں اج ماں دی منن دی واری آئی ہے دیکھیا گھڑے جو پانی کوئی نہیں دوروں جاگ کوئے تو پانی لکھے آئے سردی دی رات ماں دے سرانے پیالہ پڑھ کے کھڑے رہے امی دی آنکھ فجر ویلے کھلی امی نے بے کیا کہ وہ با یزید ستا نہیں عرض کی دی اماں ستا نہیں کدھر ماں دبی ادب نہ ہو جاؤں او لوگوں ماں نے پانی نہیں پیتا آدھی جو کی عرض کی دی اللہ تیری سال تینوں راضی کر رہا ہے اج ماں راضی کر دیتی ہے میں ماں دعا کرنی آؤں میرے پتر نو ولیاں دا امام بنا دے فرما دے رب کعبہ دی قسمیں اج ماں نے منہ دے ہاتھ نہیں پھیرے اللہ منو ولیاں دا امام بنا دیتا قدم پھڑ کے کہنے لگی امام معافی دے دے جڑی ولایت جنگلاں وچ ڈھونڈدا رہیا مینوں کی پتہ سی میری ماں دے قدماں تھلے پئی تاجدار ختم نبوت نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری مدینے کے گدا دیکھے ہیں دنیا کے امام اکثر مدینے کے گدا دیکھے ہیں دنیا کے امام اکثر بدل دیتے ہیں تقدیر محمد کے غلام اکثر نعرہ حیدری نعرہ حیدری پاویں ہوئے ولیاں دا امام تے پاویں ہوئے محدثین دا امام تے پاویں ہوئے امامہ دا امام ابو حنیفہ پاویں ہوئے ولیاں دا امام غوث پاک پیچھے دعاواں ماں دیا تے جے اگلے نو شانہ ماں دی دعا نال ملیاں تے مینوں تے تینوں شانہ ماں دے بغیر کیویں مل سکدی ہیں بس پھر جنہیں عظمت شان لینی ہے نا اس ویلے اٹھ کے امی دے قدم تے ابو دے ہاتھ چومیا کرو جاؤ میری ملت دے نوجوانوں زمانے چ تہاڈی کنڈ کوئی نہ لگا سکے گا ایتے ہوگی نا ماں دی